بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں، بزرگاں، بھیناں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج فروری دی 9 تاریخ ہے تے اتوار دا دن ہے ماشاءاللہ۔ اگے پتہ کراں گے اج، کیونکہ منڈی آئے آں۔ منڈی تہانوں پتہ ہے کہ اتوار نوں جیہڑا ہے نا تھوڑی تیز ہوندی ہے، جیہدے وچ کچھ سودے جیہڑے نا، کچھ سودے چڑھے ہوئے نیں، ریٹ جنہاں دے چڑھے ہوئے نیں، اوہناں دا وی اسی پتہ کراں گے۔ تے جنہاں دے تھلے ہن سودے، جیہڑے تھلے ہن، اوہناں دا انشاءاللہ پتہ کراں گے کہ سودے اج کی روٹین ہیگی سودیاں دی، کیونکہ سبزیاں ایہہ روزانہ دے ریٹ ہوندے نیں، اک گھنٹے گھنٹے the rate ہوندا ہے۔ تے انشاءاللہ اسی پتہ کراں گے سودے دا کہ اج the rate کی ہے۔ سر جی، چقندر دا کی ریٹ ہے؟ 350، یعنی 70 روپے کلو۔ تے چائنا گاجراں؟ 60 روپے کلو۔ تے پتہ؟ پتہ 6 روپے دی گچھی ہے۔ اگے تاں 5 روپے دی، ہن کی ایہدا وی ریٹ چڑھ گیا؟ دیکھو جی، اج اتوار ہے نا، اتوار نوں سبزیاں دے کچھ ریٹ چڑھے ہوئے نیں۔ جس طریقے مثال ہے، مٹر ہیگا، مٹر the rate اج 300 تے 250 چلدا پیا۔ اسے طریقے کیونکہ اتوار نوں جدوں گھر دا گاہک نکلدا ہے نا، تے 19-20 سبزیاں دے ریٹ we اتے تھلے ہو جاندے نیں۔ چھوٹے بھائی، ٹماٹر کی ریٹ ہے؟ 50 روپے کلو، 250 دھڑی۔ نیمبو، ہریاں مرچاں تے اوہ کالی مرچ؟ بزرگو، اوہ جیہڑی ایڈی ایڈی وڈی رکھی ہوئی ہے؟ 200 روپے کلو، یعنی مختلف ریٹ ہے۔ اللہ جی، کیا بات ہے! اج تاں شلجم بڑے زبردست لیاندے آ جی۔ بڑے برانڈ۔ کی ریٹ شلجم دا ہے؟ شلجم 100 روپے 5 کلو۔ 100 روپے دا؟ 100 روپے 5 کلو۔ آواز لا، فیر عوام نوں پتہ لگے۔ آئی 100 روپے۔ سوانجنا۔ 3500 دیاں دو پائیاں نیں، تینوں کی پاپا؟ سوانجنا کی ریٹ ہے؟ 1800 دی دھڑی، 18۔ 1800 دی دھڑی دی سوانجنا۔ اگے ماشاءاللہ ویکھو تھوم، کیونکہ تھوم دی وی کیویں ٹالا ٹلائی ایہہ کردے نیں، کس طریقے صفائی ستھرائی جیہڑا 600 نوں جیہڑا نا کلو دے رہے نیں اس ٹائم، ٹھیک ہے نا، 600 نوں کلو دے رہے نیں فیر وی ریٹ۔ تے جیہڑا چائنا دا ہے، اوہ وی اوہی ریٹ ہیگا، تے جیہڑا دیسی ہیگا، اوہ وی اوہی ریٹ ہیگا، کیونکہ ایہدا ریٹ جیہڑا نا بہت گھٹدا پیا، کیونکہ حالانکہ نواں وی آ گیا، فیر وی ویکھو شاید کدوں گھٹے گا یا کدوں نہیں گھٹے گا، کیونکہ اسی روزانہ دے ریٹ دینے ہوندے نیں، تازہ ریٹ دینے ہوندے نیں۔ اسی اک دن the rate نہیں ہے، بنا ناغہ ریٹ دینے ہوندے نیں۔ بنا ناغہ الحمدللہ کوشش کری دی ہے کہ یار صحیح ریٹ جاون اگلے تک۔ لالا، عربی کی ریٹ ہے؟ چنگی 1000 روپے۔ تے چھانٹ کی ریٹ سر؟ 500 روپے دھڑی۔ دیکھو جی، لالے ہوراں نے کہیا بھئی 500 روپے دھڑی جیہڑی چھانٹ ہوندی نا، جیہڑی چھانٹ کڈھدے نا اوہ ہے، تے جیہڑی چنگی اوہ 1000 روپے دھڑی ہے۔ لالا، کی ریٹ ہے ڈوڈی؟ ہاں جی۔ چھولیا کی ریٹ ہے؟ چھولیا؟ ہاں جی۔ چھولیا ہیگا 1400 روپے دھڑی، تازہ۔ 1400 روپے۔ حیدرآباد دا، ہاں جی۔ تے ایہہ دوسری بھنڈی؟ بھنڈی جیہڑی ہیگی 1600 روپے دھڑی۔ 1600 روپے دھڑی۔ Fresh bean? Fresh bean 800 روپے اج۔ اج 800 روپے دھڑی فریش۔ اج اتوار ہے، سودے تیز ہن تھوڑے جیہے، 19-20 دا فرق ہے، تیز ہن۔ ساڈا کم ہے لوکاں دا بھلا کرنا۔ دیکھو نا، ایہہ اچھی گاجر، جنوں ایس گاجر دا اصل پتہ لگے گا۔ سر جی، گاجر the rate دسنا جی۔ سر جی، ایہہ 100 روپے دھڑی جے، ایہہ 200 روپے دھڑی جے۔ ایہہ 200، یعنی امپورٹ دی۔ ایہہ ویکھو نا، ایہہ بھائی ہوری، لالے ہوری بھیجدے نیں باہر۔ ایہہ امپورٹ دی، ایہہ 200 روپے دھڑی، ایہدے 100 روپے دھڑی۔ یعنی اوہناں نے دو ریٹ لائے، جیہڑی اچھی والی نا، جیہڑی اوہناں نے باہر گھلنی ہے نا، اوہ 200 روپے دھڑی۔ 350 پائی ہے، 400 دی، 500 وی پائی ہے۔ مونگری؟ ہاں جی۔ 350 وی؟ ہاں جی، 500 وی پائی۔ یعنی کہ ایہہ تاں منڈی ہے نا؟ ہاں، منڈی ہے۔ جیہڑا چنگا سودا ہے، یعنی کوئی شارٹ ہویا نہیں کم، ایہہ تھوڑا تیز ہو۔ سودا چنگا، اوہ 500 ہے۔ تے جیہڑی ہولی 350، 300۔ 200، 250، 200، ایہہ ریٹ آلوآں دا چل رہیا۔ ٹھیک ہے، تے انشاءاللہ گاجر جیہڑی، گاجر the rate 150 روپیہ، 130 وی دے رہے۔ جیہڑی بالکل ماڑی گاجر ہے، اوہ 130 دے رہے، جیہڑی چنگی گاجر، اوہ 150 روپیہ دے رہے نیں۔ میں پچھے گاجر ویکھی ہے، اوہ 150 کہہ رہے سی۔ ایہہ دو، نہیں نہیں، گاجر سوہنی ہے، گاجر ودھیا۔ ٹماٹر دا اوہ ریٹ ہیگا۔ 250 روپیہ، 50 روپے دھڑی، 50 روپے جیہڑا نا کلو the rate ہیگا۔ ایہہ نا مونگرے دا جیہڑا نا، مونگرے دا تے مولیاں دا اوہی ریٹ چلدا پیا اے۔ باقی انشاءاللہ گوبھی اوہ 100 روپے، 70 روپے، 80 روپے گوبھی the rate جیہڑا نا چلدا پیا۔ لالا، کی ریٹ کھیرا؟ 300 دا دھڑی، یعنی 60 روپے کلو۔ 60 روپے کلو جی۔ اج the rate جیہڑا نا اتوار اے، حالانکہ کل جیہڑا ریٹ ایندا تیز ہیگا سی، اج ریٹ ایندا 50 روپے تھلے آیا اے۔ مٹر the rate جیہڑا اے اوہ اُتے گیا ہویا اے 50 روپے، کھیرے the rate تھلے آیا۔ ٹھیک اے نا؟ جے ایہو جیہی خریدنی جے ایندے کولوں، ایویں مذاق کر رہیا۔ 100 اے جی، 100 ای اے، بالکل 100 ای اے۔ اج میتھی کی ریٹ اے؟ 200 روپے دھڑی بھا جی۔ اوہی سابقہ ای ریٹ رکھیں، توں نہ ریٹ ودھائیں گھٹائیں۔ دیکھو بھئی دکاناں والے کسے نال زیادتی نہ کرن، برائے مہربانی۔ اسی اوہناں اگے ریکویسٹ کرنے آں کہ بھائی سودے سستے ہن اجے، اجے اونے مہنگے نہیں ہن۔ تسی اجے مہنگے نہ، اجے نہ عوام دے جیہڑا نا تسی کپڑے لاہنے شروع کرو۔ نہیں۔ ہائے، اج توں وی 50 روپیہ ہور ودھا دتا اے۔ اج کیوں ودھایا اے؟ ایہہ اج ایس وجہ اے، اتوار ہیگی اے، اتوار نوں کم تیز ہوندا اے دکان دا۔ منڈی دا کوئی پتہ لگدا اے؟ اوپن مارکیٹ دا مطلب ہوندا اے کہ ہر چیز دا کوئی پتہ نہیں، اک سیکنڈ بعد تیز، اک سیکنڈ بعد مندی۔ جی جی، بالکل ایویں گل اے۔ اوپن مارکیٹ اے نا، اوپن مارکیٹ ایہہ ہوندا اے کہ 10 منٹ چیز 100 دی اے، 10 منٹ بعد اوہ 700 دی اے، تے 10 منٹ بعد اوہ 50 روپے دی اے۔ بالکل ایویں گل۔ اوپن مارکیٹ دا معاملہ تے کوئی سودا زیادہ آ گیا تے سستی، جے گھٹ آ گیا تے مہنگی۔ بس ایہہ لالا، بینگن کی ریٹ؟ بینگن بڑے پیارے اج لیاندے نیں۔ 350۔ او تیری خیر ہووے۔ تے بھنڈی؟ بھنڈی 1400 دی دھڑی۔ بھنڈی 1400 دی دھڑی جی۔ تے یعنی کہ اوہ 140 روپے کلو پیندے۔ 240 روپے، سوری۔ تے ایہہ پیندے نیں 70 روپے کلو۔ 240 روپے کلو، 1200 دی دھڑی ہووے تے فیر پیندے۔ 240 روپے پیندے نیں۔ 240 روپے، 1200 دی دھڑی ہووے تے پیندی 14۔ اچھا، 260 روپے پیندی۔ سوری جی، میں غلط ہو گیا۔ 280 روپے۔ 280 روپے۔ ماشاءاللہ جی، اگے اسی جیہڑا نا آ گئے ہن دوسرا پیاز والی سائیڈ تے، کیونکہ اج پیاز وی ماشاءاللہ بڑا آیا ہویا اے۔ تے اج تاں پیاز دیاں وی رونقاں ای لگیاں ہوئیاں نیں، پوریاں رونقاں لگیاں ہوئیاں نیں۔ ٹھیک اے نا؟ جیویں پیاز ہن سک رہیا اے، سارے مختلف علاقے شروع ہو گئے۔ ماشاءاللہ پیاز بڑا ہو گیا، اورا تھوڑا جیہا ہویا۔ تے پیاز ماشاءاللہ بڑا منڈی چ آ گیا۔ ریٹ کی اے صحیح جیہڑا؟ چنگا پیاز جیہڑا ہیگا نا، اوہ 70 روپے کلو، 350 روپے۔ 350 روپے۔ ہاں جی۔ تے جیہڑا نارمل پیاز، اوہ 60 روپے کلو اے، 50 روپے کلو۔ 50 روپے، 60 روپے، یعنی کہ 250 نوں وی اے، 300 نوں وی اے۔ ہاں جی۔ سارے علاقے ہن شروع ہو گئے۔ ہاں جی، ہن اگے جیکب آباد وی شروع ہون لگا اے۔ اچھا۔ ہلے تے فی الحال تھوڑی ایکسپورٹ کھلی ساڈے پاکستان دی، جیہڑا پیاز 400، 300، 350 وک رہیا اے۔ نہیں تے اگر اوہ وی بند ہو گئی نا، تے پیاز تہاڈا 150 روپے دھڑی، 200 روپے دھڑی دا بازار اے۔ شہزادہ لگا۔ 30 روپے کلو، ایس وقت 2 سال دی ایہی ودھا رہی اے۔ 150، 200، 250، 300 بس۔ اللہ کرے یار، عوام نوں کوئی تھوڑی سہولت مل جاوے۔ ماشاءاللہ۔ 300، 300 توڑا، 300 توڑا اے۔ توڑا، 300، 300 توڑا، 300 توڑا، 300 توڑا۔ ویکھو جی، چھ ست دھڑیاں ایہدے وچ ہن تے 300 دا ایس ٹائم ویچ رہی اے بچہ۔ 300 توڑا، 300 توڑا، توڑا، 300۔ 300 توڑا، 300 توڑا، 300 توڑا۔ توڑا، 300، توڑا، 300۔ 300 توڑا، 300 توڑا۔ چکو، چکو، 300 توڑا، عیش کرو، عیش کرو۔ ویکھو جی، بھنڈی the rate اے نا، 280 روپے منڈی پیندی پئی اے۔ سمجھ لو کہ 300 ای پے جانی خرچہ پا کے نا، 300 ای۔ انشاءاللہ اسی دوبارہ فیر اوہدے نزدیک ہو کے پچھیا کہ یار اصل بھنڈی دا اج the rate کی اے؟ اوہناں نے سانوں دسیا اے کہ جیہڑا نا بھنڈی the rate. السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر جی، اج کی سبزیاں دی صورتحال اے؟ جی جی، سبزی؟ ہاں۔ سبزی بہت سستا ہے، مریم نواز کی۔ تے ہن بھائی صاحب، اج مٹراں نوں کی کیتا جے؟ پہلے ایہہ تے دسو۔ ہیں؟ اج تے 300 وی وکدے پئے۔ اچھا، ایہہ 300 ویچے یا 250 ویچے نیں؟ ایہہ مٹری اے کہ مٹر ہن؟ مٹر ای اے۔ دیکھو جی، مٹری the rate, مٹری اے، ایہہ مٹری ایہہ ہوندی کہ مٹھے ہوندے نیں تھوڑے جیہے۔ انشاءاللہ میری کوشش ہیگی کہ میں اگلا چینل چلاواں گا میں تھوڑا جیہا کاروبار دے متعلق جیہڑا نا لوکاں نوں پوری انفارمیشن دیاں گا، کیونکہ میں انشاءاللہ اگلا چینل جیہڑا میں تیار کردا پیا، اوہدے بارے میں کاروبار دے کہ کاروبار کس طریقے کیتا جاندا ہے۔ ٹھیک ہے نا، میں انشاءاللہ میری کوشش ایہہ ہے کہ اگلے چینل جیہڑا نا میں انشاءاللہ بنا کے نا اوہدے تے میں تہانوں ایہہ پوری پوری کاروبار بارے دسا کراں گا کہ کاروبار کس طریقے کیتا جاندا ہے، کس طریقے ایندا طریقہ کار ہیگا۔ انشاءاللہ تھوڑا جیہا منڈی نوں پھرے ٹرے، ٹر کے ریٹ پچھے، ریٹ پچھ کے بعد تے جیہڑا نا سودا خریدے، تھوڑے جیہے سودے، کیونکہ اج گھر دا گاہک نکلا ہویا ہے۔ تے جدوں گھر دا گاہک نکلے نا، ایہناں دی وی سمجھو عید ہو جاندی۔ ایہہ فیر ریٹ جیہڑے عام گاہک آندے نیں ایہناں کول، اوہناں نوں اوہی ریٹ لان گے، لیکن جیہڑا گھر دا گاہک ہے نا، اوہنوں تھوڑا جیہا ہور ریٹ سنان گے۔ ایہہ وجہ ہوندی ہے۔ لیکن جو کوئی گاہک آندا ہے نا، اوہ آ کے ویکھے بھئی، تھوڑی جیہی منڈی پھرے، تھوڑی جیہی منڈی ٹر پھر کے بعد تے سودا خریدے۔ اک جا کے کوشش نہ کرے کہ یار بس مینوں ایہنے ریٹ دس دتا۔ سر جی، توری دا کی ریٹ ہے؟ توری 1000 روپے دا پیکٹ، 5 کلو والا۔ ویکھو جی، 5 کلو دا پیکٹ ہے توری، ٹھیک ہے نا؟ ایہہ 1000 روپے دا پیکٹ ہے۔ ایہہ ویکھو نا، نویں آ گئی ماشاءاللہ۔ ایہہ توری ہے، 500 دا پیکٹ، 1000 روپے دا پیکٹ ہے، یعنی کہ 200 روپے کلو منڈی the rate ہے۔ چھولیے دا اسی ریٹ تہانوں دسیا سی۔ فیر مٹر اج بعد آئے نیں، مٹراں the rate تہانوں دسیا کہ مٹر جیہڑے نیں اج 50 روپے اتوار دی وجہ توں ودھائے ہوئے نیں کہ اج اتوار ہے جی، اتوار ہے، گھر دا گاہک نکلے گا، گھر دا گاہک نکلا، کیونکہ اج رش بہت زیادہ ہے، اج رش بہت زیادہ ہے۔ شملہ کی ریٹ ہے؟ آج کا ریٹ 400 ہے۔ اچھا، ایندا وی 50 روپیہ ودھا چھڈیا ہے۔ ہاں جی۔ مٹراں دا ودھیا ہے؟ ہاں جی۔ 50 روپیے۔ ہاں جی۔ شملہ مرچ دا ودھیا ہے 50 روپیے۔ تے اک دو چیزاں جیویں ٹینڈیاں نیں، اوہناں دا ودھیا ہے، گاجراں دا ودھیا ہے۔ ہاں جی۔ کیونکہ اج لوک کی کہہ رہے نیں، اتوار ہے بھئی، نواں اتوار آونا، سال وچ کنے اتوار آندے نیں؟ وادھے گھاٹے فیر دنیا دے نال نا۔ تے ہور کیہڑی چیز the rate چڑھیا اج؟ مٹر the rate چڑھیا ہے؟ مٹر وی اج 400 روپے دھڑی ہیگے۔ 350، 350، 400۔ 300 وی، بلکہ زیادہ 300 تیز ہے۔ اج مولیاں وی تیز نیں۔ مولیاں، نہیں، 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 نہیں۔ مولیاں نہیں۔ دیکھو جی، مٹراں the rate, مٹراں